بسم اللہ الرحمن الرحیم۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم کے معجزات، کمالات۔ سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے، ساڈے ورگے نکمیاں نو بخشان والا میرا نبی ہے۔ نماز عصر قضا جو ہوئے، اشارے انگلی دے نال سونا، او ڈوبے سورج نو پھر اثر تے لیان والا میرا نبی ہے۔ او دشمناں تے عطاواں کردا، او ویریاں لئی دعاواں کردا، او گٹھڑی مائی دی پنے سر تے اٹھان والا میرا نبی ہے۔ بغیر گٹھلی تو کھجور گاوے، او چند نو قدماں دے وچ بلاوے، او ایک پیالے تو کئی صحابہ رجان والا میرا نبی ہے۔ نبی ہے میرا نبی رحمت، نبی ہے میرا پوتاں قیامت، بروز محشر وی جام کوثر پلان والا میرا نبی ہے۔ صلو علی الحبیب صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔